اور وہ مٹی کہ جس مٹی نو جسم اطہر دے نال نسبت حاصل ہوئی وہ مٹی لا مکان تو افضل ہے تے پھر پیچھے دے رائی کوئی نہیں نا چیز جاندی تے پھر جس مٹی دے نال مصطفیٰ دا وجود بنایا اس مٹی دا اندازہ کوئی کر ہی نہیں سکتا تے مصطفیٰ فرماندے نے جس مٹی دے نال رب نے میرا وجود بنایا اسے مٹی دے نال رب نے ابو بکر نو بھی بنایا ہے اے ہیں ابو بکر صدیق یار غار ہاں مصطفیٰ دے لاڈلے اللہ اکبر اسلام دے خلیفہ اور ایسے خلیفہ جڑے خلیفہ بلا فصل ہے نہیں ابو بکر صدیق میرے پیارے محترم مسلمان بھائیوں کریمہ کا علیہ السلام آپ دے دو